السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں پنج تن پاک دی بارگاہ دے وچ نذرانہ عقیدت پیش کرنا چاہنا۔ سماعت فرماؤ۔ شیر محمد، محمد، فاطمہ، حسن، حسین، حیدر، پنجے ہستیاں رب نوں پیاریاں نیں۔ ایہناں پنجاں دی شان وچ پاک آیتاں رب نے وچ قرآن اتاریاں نیں۔ محمد، فاطمہ، حسن، حسین، حیدر، پنجے ہستیاں رب نوں پیاریاں نیں۔ ایہناں پنجاں دی شان وچ پاک آیتاں رب نے وچ قرآن اتاریاں نیں۔ ایہو ہی پنجے مباہلے دے وچ آئے، محمد، فاطمہ، حسن، حسین، حیدر، ایہو ہی پنجے مباہلے دے وچ آئے۔ کہیا مرحبا نوریاں ساریاں نے، ایہناں پنجاں دی مثل جمیل کوئی نہیں، ایہناں پنجاں دے سر سرداریاں نیں۔ ایہناں پنجاں دی مثل جمیل کوئی نہیں، ایہناں پنجاں دے سر سرداریاں نیں۔ شعر ہے، بہت پیارا شعر ہے۔ ساری عمر کمائیے تے نہیں ملدا، ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا۔ ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، اوہ کسے نیک دعا دے نال ملدا۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، اوہ کسے نیک دعا دے نال ملدا ہے۔ وفادار عباس نے دسیا ہے، اور رب دا قرب وفا دے نال ملدا ہے۔ وفادار عباس نے دسیا ہے، رب دا قرب وفا دے نال ملدا ہے۔ آل نبی دا پیار جمیل چشتی رب دی خاص رضا دے نال ملدا ہے۔ آل نبی دا پیار جمیل چشتی رب دی خاص رضا دے نال ملدا ہے۔ آل نبی دا پیار جمیل چشتی رب دی خاص رضا دے نال ملدا ہے۔ صدقہ آل رسول دا رب کولوں، صدقہ آل رسول دا رب کولوں، دولت عشق دی نال ایمان منگ لے۔ حب آل رسول ہے چیز کم دی، حب آل رسول ہے چیز کم دی، اپنی بخشش دا یار سامان منگ لے۔ صدقہ زہرا دا منگ حیا رب توں، صدقہ زہرا دا منگ حیا رب توں، صدقہ علی دا علم عرفان منگ لے۔ صدقہ نبی دے دوواں نواسیاں دا رب توں دوویں جمیل جہان منگ لے۔ صدقہ نبی دے دوواں نواسیاں دا رب توں دوویں جمیل جہان منگ لے۔ ناظرین، آخر دے وچ میں ایہہ نہیں کہنا وی میری ویڈیو چنگی لگی تے کمنٹ کرو۔ میں کسے دا منگتا نہیں، میں پنج تن پاک دے در دا غلام ہاں، میں پنج تن پاک دا منگتا۔ میں کسے کولوں کیوں منگ کے تے میں اوہنوں کہواں وی ایہنوں کمنٹ کرو تے ایہنوں شیئر کرو؟ آپے جیہڑے پنج تن پاک دے حبدار نیں، آپے اوہناں نوں ایہہ گل چنگی لگے گی تے اوہ آپے کرن گے۔ تے میرے مالک تے بڑے ڈاڈھے نیں، میں اوہناں دا منگتا، میں کسے نوں نہیں کہنا کہ میری ویڈیو نوں کمنٹ کرو تے ایہنوں اگے شیئر کرو۔ اللہ حافظ۔ جمیل چشتی، پنجابی شاعر، فیصل آباد۔